حضرت امام بخاری رحمت اللہ کے تعالی جدو نبی پاک دیاں حدیثاں دی کتاب صحیح البخاری لکھن واسطے بیٹھے فرماتے نے میں تحیہ کر لیا میں نبی پاک دیاں حدیثاں جمع کرنیاں شروع کر دیتیاں نے تے میں کوئی بھی جدا کام نہ کراؤں جس کام دی وجہ تو میرے تے کوئی الزام لگے اگر میرے تے الزام لگے گا کل نو لوگ کہن گے لو جی بخاری ہوئے حدیثاں کٹھا کرن والا ہوئے جدے تے اپنے تے الزام لگ دے پینے فرماتے نے میں اپنے آپ نو بڑا محتاط رکھیا اپنے آپ نو بڑا بچایا فرماتے نے ایک دفعہ میں دریا وچ سفر کر رہا سا کشتی دی اندر 1000 دینار میرے کول موجود ہے کسے کام دے کر دینار تے کشتی وچ ایک حاسد بھی بیٹھا ہے انہوں پتہ لگ گیا کہ انہاں دے کول 1000 دینار ہے کسے طریقے دے نال انہیں رولا پا دیتا میرا 1000 دینار چوری ہو گیا 1000 دینار چوری ہو گیا ہے وہ ارادہ ایسی تلاشی لئی جائے گی کشتی والیاں دے وچوں 1000 دینار امام بخاری کو نکلے گا امام بخاری دی عزت تے داغ لگ جائے گا فرماتے نے میں سوچیا حاسد دی جڑی سازش کامیاب نہیں ہون دینی فرماتے نے میں آرام نال 1000 دینار دریا دے وچ سٹ دیتا تلاشی لئی گئی کسے کولو دینار برآمد نہ ہویا دستی تو پار نکلے وہ حاسد میرے کول چل کے آ گیا کہنے لگا امام بخاری جی میں واقعی تانوں پریشان کرنا تے تواڈے تے الزام لگان واسطے کام کرنا چاہندا سا تاکہ تواڈی عزت بدنام ہو جائے تے دسو نا 1000 دینار کیڑے پاسے گیا ہے فرمایا ایک گل سن لے میں اللہ دے نبی دیاں حدیثاں دا خادماں میں نبی پاک دیاں حدیثاں دا نوکراں مینوں اپنی عزت نالو نبی پاک دیاں حدیثاں دی عزت قیمتی ہے لہذا تے 1000 دینار ایتھے لاکھ بھی ہوندا امام بخاری دریا وچ سٹ دیندا نبی پاک دی عزت دی خاطر فرماتے نے میں جدوں تو گل کیتی میں او دی دریا دے وچ سٹ دتے او دینار وہ کہنے لگا مینوں اللہ باپ تے معاف کر دیو مینوں پتہ لگ گیا ہے جنوں رب عزت دے بھی انہوں کو ذلیل نہیں کر سکدا کائنات دے لوگوں حضرت امام بخاری نے انج عزت کر کے بخائی ہے پھر اللہ نے شہرت دیتی ہے کہ نہیں دیتی آج نام ہر مسجد وچ گونجدا ہے کہ نہیں گونجدا امام بخاری دا ایک نکا جا طالب علم ہوے اٹھ کے کہتے ہوئے یہ حدیث صحیح البخاری میں آتی ہے دنیا دا کوئی بندہ اس بچے نو چیلنج نہیں کر سکدا شہرت بھی لبھی ہے تے دولت بھی رب نے عطا کر دیتی ہے ایک دن میں نیٹ تے ایک جناب تصویر ویکھدا پیا سا تصویر دے نیچے لکھی ہے ایک بڑی بڑی لائبریری ہے جے دے اندر کم و بیش 5000 کتاب ہے تقریباً 5000 کتاب اس لائبریری دے اندر تے نیچے لکھیا کیا ہے یہ 5000 کتاب صرف صحیح البخاری تے ہی لکھی گئی ہے کسی نے شرح لکھی بخاری دی فتح الباری شرح صحیح بخاری اللہ اکبر اللہ توفیق الباری شرح صحیح بخاری صحیح البخاری تے لکھیاں جان والیاں کتاباں دی تعداد آج 5000 تو بھی زیادہ نے میرے نبی دی عزت کر عزت بھی لے لے دولت بھی لے لے حضرت امام محمد ابن حنبل رحمت اللہ کے تعالی مسند احمد لکھی گئے حدیث نبی پاک دیاں حدیثاں دا سب تو بڑا ذخیرہ حضرت امام محمد ابن حنبل نے جمع کیتا ہے رب نے عزت دیتی عزت بھی دیتی شہرت دا جتنی ہے آج امام احمد ابن حنبل دا نام گونجدا ہے کہ نہیں گونجدا تے عزت سن لے حضرت امام جوزی رحمت اللہ کے تعالی نے کتاب لکھی ہے مناقب امام احمد دا نام رکھی ہے وہ اندر ایک جناب روایت لے کے آنے صحیح سند نال فرماتے نے 200 سال بعد حضرت امام احمد ابن حنبل دی وفات تو 200 سال بعد اے امام احمد ابن حنبل دی قبر نال قبر کھودی گئی جدو قبر کھودی گئی تے امام احمد ابن حنبل دی قبر دی مٹی ہٹ گئی قبر دے وچوں جناب آپ دی جڑی لاش ہے آپ دا جڑا جسم ہے نظر آن لگ پیا فرماتے نے لوکاں ویکھی آئے 200 سال پہلے دفن کیتا کیا بندہ انج لگدا ہے جویں قبر وچ اج رکھیا ہے میرے نبی دی عزت
کر رب تینوں عزت عطا کرے گا رب تیرا رتبہ بلند کرے گا تو کہے گا پرانیاں گلاں کرنا کوئی نویں گل سنا دے آج بھی اسلام آباد چلا جاؤ اسلام آباد کے اندر حضرت مولانا سید طالب الرحمان شاہ زیدی طیب الرحمان زیدی دے بڑے بھائی توصیف الرحمان دے بڑے بھائی حضرت مولانا شاہ سید طالب الرحمان شاہ صاحب اس کتاب ستہ جنیاں حدیث دیاں 7 کتاباں نے اللہ اکبر اللہ انہاں ساریاں حدیث دیاں کتاباں دے وچوں ایک کتاب بنا دیتی یعنی بخاری بھی وچ لے آندی مسلم بھی وچ لے آندی ابو داؤد بھی وچ لے آندی ترمذی بھی وچ لے کے آندی ابن ماجہ بھی وچ لے کر کے آندی سنن ابی داؤد بھی وچ لے کر کے آندی ساریاں 6-7 کتاباں کٹھیاں کر کے تقررات مکا کے ایک کتاب تیار کر دیتی میرے نبی دی نوکری کیتی میرے نبی دیاں حدیثاں دی عزت کیتی رب نے مقام دیتا ہے لاہور دے اندر ایک تاجر اٹھیا انہیں آکھا جی میں نو تواڈا کام اتنا پسند آیا ہے کی کرنا چاہنا ہے انہیں آکھا تکڑی دے ایک پلڑے وچ تسی بہ جاؤ دوسرے پلڑے دے اندر میں تواڈے وزن دے مطابق تانوں چاندی تول کے دے چھڈاں گا میرے نبی دی عزت کر رب تینوں عزت دے گا عزت چاہنا ہے نا شہرت چاہنا ہے دولت چاہنا ہے سب کچھ ملے گا لیکن میرے پیغمبر دی عزت نال ملے گا میرے پیغمبر دے وقار نال ملے گا